وجل فی سلطانہ وعظم فی ارکانہ وأحاط بكل شيء علما وهو في مكانه وقهر جميع الخلق بقدرته وبرهانه مجيدا لم يزل محمودا لا يزال برئ المسموقات ودهي المدهوات وجبار الارضین والسماوات قدوس سبوح رب الملائکات والروح صلوات باواز بلند پرچا۔ تمام حاضرین سادات اور مومنین پاکاں دے پاک ذکر جتنا چہرے تشریف فرمائے ہیں دعا ہے رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرمائے۔ بنیان مجلس معاونین اور منتظمین دی سال دی محنت کریم رب اپنی بارگاہ اقدس شرف قبولیت کو پہنچے۔ اے ویڑھے اے وستیاں آستانے تاڑے اور اے چہرے تا قیامت آباد اور روشن راہ میں دعاواں دی قبولیت واسطے صلوات باواز بلند پہنچا۔ اجازت ہے میں چند جملے گزارش کر جاؤں۔ حکم تھا بس میں وہ فضائل دے جملے سناوا چاہوں اور انشاءاللہ بشارت زندگی 23 سفر بمقام سینما حاضریوں سے روجہ اعلان کر 21 سفر دربار حیدر غازی میں اعلان ذمہن وہ میں گزارش کیتی ہے بھائیاں دا حکم ہے کہ خیبر سنو تے اساں تا ہکی روایت پڑھ دے ہم دو 1400 سال تو کہ 40 ڈیہ لگیں اویں دور آوے بیائے بھی ہیں ایک آدھے 7 ڈیہ خیبر فتح تھا بھی آدھے 14 ڈیہ لگیں بھی آدھے 40 ڈیہ لگیں میں پہلا جملہ آکھ دیتے کہ ایک راوی آدھے 7 ڈیہ لگیں ایک آدھے خیبر فتح تھی دے 14 ڈیہ لگیں بھی آدھے 40 ڈیہ لگیں جڑا 7 ڈیہ لائے وہ آدھے او ڈو ہیں بھول دیں جڑا 14 ڈیہ لائے وہ آدھے بابا میں سچاواں 40 ڈیہ نہیں لگے تے 7 ڈیہ نہیں لگے تے 14 نہیں لگیں 40 ڈیہ آدھے او ڈو بھول دیں وڈی جنگ ہے تے ڈیہ 40 گزار گئے۔ آج دی مجلس دا پہلا جملہ ایک گزارش کرنا چاہتا کہ ترنائے راوے کو پچھو نا ڈیٹیں تے ڈٹ گئے وہ آدھے 7 ڈیہ سچا ہے 14 ڈیہ آدھے میں سچاواں 40 ڈیہ آدھے میں سچاواں۔ آج تاریخی مجمع پہلا جملہ پہ آدھا اگر ترنائے کو پچھو در کہیں بھننے تا 3 آدھیں جائے در بھنڈے اوندا نہ علی ہے۔ کیا بات ہے مولا ہی نہ آتا پنڈال بولے ہائے دری سلامت رو مولا ہی نہ آتا کو میں نو کرا سے جوان سلامت رو میں نو کرا سے بسم اللہ بھائی جان سلامت رو کہ جائے در بھننے اوندا میں نو کرا سے جائے در بھننے اوندا نہ وہ آدھے 7ویں ڈی آئے تعالی آئے وہ آدھے 14ویں ڈی آئے تعالی آئے وہ آدھے 40ویں ڈی آئے تعالی آئے ڈیٹ چ فرق ہے پر فاتح ہکو ہے ڈیٹ چ فرق ہے کرسی ابو تھوڑا آگے دکھار گئے ڈیٹ چ فرق ہے لیکن جائیں در تروڑیے 24 رجہ بھائی جنہا میرے پیر علی نے خیبر دا دروازہ تروڑیے تے 40 ڈیہ دی جنگ ہے تے 40ویں ڈی فتح تھئی ہے اویں 10 ڈی پہلے جنگ تھئی ہے لیکن بابا میں ڈادا نہ کوئی اوڈوم ہوئے نہ کوئی اوڈوم ہوئے 20 ڈی جنگ تھی ہے نہ کوئی اوڈوم ہوئے نہ کوئی اوڈوم 30 ڈیہ دی جنگ مکی ہے نہ اوڈو کوئی موئے نہ اوڈوم 36 37 38 39 ڈیہ مکگن نہ کوئی اوڈوم ہوئے نہ کوئی اوڈوم ہوئے تو جو نئے پہ سمجھدا کیا تو یونان کو آیا بیٹھی جو سرائی نئے پہ سمجھدا بابا میں ڈادا 39 ڈی انہیں کو کچھ نہیں آکھا انہیں کو کچھ نہیں آکھا واہ واہ سلامت رہو بھائی جان ہائے غریب مولا سلامت رہے مولا سلامت رہے 39 بسم اللہ انہیں کو کچھ نہیں آکھا انہیں کو ہون 39 ڈی مگن
40ਵੀਂ रात आइए लफ्ज़ लफ्ज़ फज़ाइल दे समंदर दे करीब वेंदा थींदे 40ਵੀਂ रात आइए पैगंबर इस्लाम अपने नूरानी खैमे तशरीफ़ गिन गिन मदनी लजपाल खैमे पहुँचन कुछ सज्जू रश वधे कुछ खब्बू मेरे आका ने वधदे हुए रश को देखते पूछे यारो खैर है मेरे खैमे च रश क्यों पिया वधे उन्हें कैसे नवी गाल कहनी पहली रात पहली मीटिंग गई दूजी रात दूजी मीटिंग गई 20 ॾींहं दे बाद 20वीं मीटिंग गई सही अज रात ही आखिरी है ते आखिरी मीटिंग दी खातिर लश्कर जमा थींदा पे ज़माने दे रसूल फरमाए सज्जे वाले सज्जे टुर वञो खब्बे वाले खब्बे टुर वञो उन्हें आखे मीटिंग नहीं करनी तेरे रसूल फरमाए मीटिंग करनी है लेकिन तुहाडे नाल नहीं अज तौहीद नाल मीटिंग है आज तुहाडे नाल मीटिंग नहीं हैदरी तुहाडे नाल मीटिंग नहीं आज तौहीद नाल मीटिंग है सज्जे वाले सज्जे टुर गए खब्बे वाले खब्बे टुर गए तखलीद आलम यानी पैगंबर इस्लाम कल्हे सुते पेन बेताबिए कहीं वेले सज्जे करवट तब्दील करें दे कहीं वेले खब्बे करवट तब्दील करें दे तेरा शिया सुनी भाई तुहाडा रसूल हथ बत्या दे करीम रब्बा जेड़ा मैं 40 ॾींहं दा वादा कीता हा ये मैं अपनी तरफों ना कीता हा तैं आख्या हा ते मैं कीता हा गाल सोने ते चांदी दी नहीं हुई ते एक जाह ते मेरा ऐलान कहना भी मदीने दे गलियां तू घिन ते खैबर दे मैदान ते मैं हिक्की गाल कीती है फतह मेरी है गाल सोने ते चांदी दी नहीं हुई तेरे रसूल दी सच्चाई मुतासिर पई थींदी है करीम रब ए वेंदे नी मरहब मर्दानी गाल तेरे रसूल दी सच्चाई को मुतासिर पई करेंदी है पैगंबर इस्लाम सुते हुए अखीं दे विच हल्की जही नींद दा गलबा है अखां दे विच हल्की जही नींद कल्ब रिसालत जागदा पे फनज़ल जिब्रील अमीन मुस्तफ़ा दे खैमे विच आए कदमैन तो मुदस्सर दी चादर हटाते मोहम्मद मुस्तफ़ा दे पैरें ते तलिए नाल जिब्रील ने काफूरी रुखसार मसलन नूर ने नूर दी गर्मी महसूस की पैगंबर इस्लाम दी अख खुली मेरे आका पूछे जिब्रील किवें आया बेटी हथ बत्या दे अलीयुल औला यकरा अलैका सलाम अलीयुल अजीम सलाम पहने दी ते मिठा मदनिया सोहना रब पिया हदा हवी मुंह जाती ते जो सुता पे फर्क हिको रह गए सडेंदा तू नहीं पिया ते भिजेदा मैं नहीं पिया पूरा पिंडाल बोल गए भाईजान पूरा पिंडाल हर हाथ को सलाम है हर हाथ को सलाम है भाईजान मौला सलाम मिलके हैदरी कमाल मेहरबानी सिंह शाह साहब के बिला तो मैं नौकारा सिंह सडेंदा तू नहीं पिया भेज बिला लाला सडेंदा तू नहीं पिया भेजेंदा तू सड मैं भेजा सड सही सडना पौसी तू सड़े सी वासे आपने काले रंग दा अलंबड़े मैं तुहाडी तवज्जो वास्ते तुहाडी तवज्जो थी गई ना हुण टाइम मैं तुहाडा बचेंदा पिया काले रंग दा अलंबड़े सुतो है लश्कर को आपने जगाए ते 4000 बंदे पूछे सही ये नवा झंडा क्यों बनाई खड़ो मेरे आका फरमाए इंदा रंग किवें है उन्हें आखे काला मौला फरमाए इहो फत्ता नाल वल से रहती दुनिया ते कायनात को पता लग से जना इस्लाम को फत्ता थी वे राहबर दे हाथ च अलम काला होंदा रहंदा है क्या बात है रहती दुनिया ते ऐलान थी गया कि जह राहबर को फत्ता मिल दिया उदे हाथ च अलम सरकार फरमाए फत्ता अपनी है 39 दी दी थकी फौज ते फत्ता अपनी है एक बंदे आखे सही फत्ता तो अपनी है तो जना घरों टुरिया से 23.5 सेर सोने का वादा किया हवे ये जंग लंबी थी गई सोना पूरा देसी या कोई कटौती है मौला फरमाए कोई कटौती कहनी 23 किलो ते 23.5 किलो तोल तोल ते देसा तोल तोल ते 23.5 सेर सोना एक यार मेरा चाहिए बैठा उसे एक बंदे आके 23.5 सेर सोना नस्लें को काफ़ी है कर्जे वेढ़ी वदन थोड़ी मैं चांदी रला छोड़ना ते सोना में को साफ़ी बच वने मौला फरमाए ते को चांदी दे सा बुजुर्गों के जुमले पढ़ता पिया ते को चांदी दे सा और के बच्चे जीवनी चांदी 23 सेर हजूर फरमाए तरकड़ी सोने ते लग से चांदी ते कोई तरकड़ी ते तराजू नहीं तो आपको जखीरे ते वन खड़े सा उठी भरा है खच्चारी मूंढे ते चवा है सिर ते अजा तुसा घर वल वेसो ते चांदी वला बच्ची पियो से बाप हुरी पढ़ ध्यान बुढ़ड़े आके बच्ची क्यों पिरा से घर पुचा ते वला वल जा सा घर पुचा अस्सलाम हायदरी घर पुचा बिस्मिल्लाह घर पुचाते वला वल्ला सस इतना चांदी दा जर्रा ही ना बचान दे सो मेरे आका फरमाए फत्ता अपनी है फत्ता अपनी है मैं जहन च लफ्ज़ खड़ा ही खड़ा जेरे वेले 12 मिनट हो गए ना भाईजान चूँकि माहौल
درمیان شبی برآمد تھی وجہ ول اتلے ذاکر کو محنت زیادہ کرنی پوندی ہے. این وجہ تو بزرگ نے دیتے ہوئے سبق ہیں کہ شبی اخیر چوندی ہے. لیکن چونکہ شاید دو شبی ہیں این وجہ تو بادیان دی بھی مجبوری ہے. تے میں پوری محنت دے نال ماحول مجلس دا ایویں گھنڈا سا جیویں انشاءاللہ 12ویں دا صدقہ جیویں مجلس چلدی پئی ہے. میں محنت کریندا پیا تے محنت نال جملے آدا پیا. میرے آقا نے فرمائے فتح اپنی ہے خوشی کو کہیں کو رات نیندر نہیں آئی. سویرے ایک یہودی راہ کے کو پانی لاون ویندا پیا. میں کہ میں تیری توجہ دے گی ہن گال کو کلوز پیا کریندا تے میں فضائل دے سمندر دے کنارے تے آیا کھڑا. لیکن 2 منٹ 4 منٹ بھی انتظار کرو. اے ایویں ایک یہودی لنگھے اوہاں کہ وہی یار 40 ڈی تھی گن تساں اساڈے علاقے چائے ودو تے کھلے کہنا وے اج کھل دے کھڑے وے. سویرے تہاڈی عید ہے سویرے تو ہے ایک بڑھڑے آکے تے کوئی عید ہی دسے ساں وہاں کہ خیر ہے وہاں کہ تو ہے کوئی خیر کہنی وہاں کہ کیوں وہاں کہ یا مرسو یا سارے نبی کو منیسو یا بھجسو وہاں کہ وہ یہ گال تو کھڑا کریں دی وہاں کہ تے کو میں آکے میں کو میرے نبی آکے تے کو میں آکے تے میں کو میرے نبی آکے جی میں جو او یہودی کھڑا رہا ہے کو پتہ لگے کہ مصطفیٰ دا اعلان ہے اور راہ کی جو پانی لاون ویندا پیا اون کہیں اتھائیں سٹی ہے کہیں لالا اتھائیں سٹی ہے. صلوات باواز بلند پڑھ سوچا بسم اللہ بسم اللہ. امام حسین علیہ السلام دے ذاکریں دی ہاں ایک صف ہے ہاں قدیر بن گئے سے. بسم اللہ لالا بسم اللہ قبلہ کیا حال ہے ٹھیک ہو بسم اللہ سے. میں بسم اللہ میں 12ویں منٹ دے قریب آ گیا. این یہودی سنجے جو محمد اعلان کا دیتے فتح میں دیئے اے مرحب دے چوبارے تے چڑھئے جو ان کو اطلاع دیواں جو مرحب بھجے جڑا اے مرحب دے چوبارے تے چڑھئے ات مخلوق قطاریں لگی کھڑی ہے. مرحب بیٹھے کرسی تے تخت تے مخلوق ان کو مبارک کھڑی دیں دیئے مرحب توں جت گئی. او یہودی او خبر سنتے ہیں این کو آکھنے جت گئی. اے ادھے خیر مبارک بابا بس میں کیا جوگا ہم تساں میرے نال ہوئے ایویں مبارک مبارک تھی دی تے ہوں یہودی دا ٹائم آئے. جرا مبارک کہنا چاہی کھڑا تے اطلاع چاہی کھڑا جرا مبارک کہنا چاہی کھڑا تے اطلاع چاہی کھڑا. بھائی جان ایک جو جملہ میں کو آکھاں جو میں وال دیکھو میری اے پوری 12 منٹیں دی محنت دا نتیجہ مرشد اور بھائی جان اے پہلا جملہ اون یہودی ایویں کھڑ گئے تے مبارک مرحب کنیس دیتی وہ جو سنی کھڑا مرحب آپ آکھے بیٹے خیر مبارک وہاں کہ میں تے کو مبارک دیتی ہے وہاں کہ تے کو یہودین دے جت ونجان دی خوشی کہیں نہیں فتح دی وہاں کہ فتح چھ گڑ بڑے وہاں کہ کہی جملہ آ گئے وہ یہودی آکے مرحبا بھاجوان میں سننا یا محمد کھڑا دے ساڑی فتح ہے میں سننا یا محمد کھڑا دے میری فتح ہے. این آکے محمد ایمیں بیٹھا دے این آکے بک بک بند کر محمد ایمیں آکے تا اللہ اویں کر نہیں دا رہا ہے. کیا بات ہے بھائی جان کیا بات ہے کیا بات ہے. مل کے پنڈال بولے سے حیدری سلامت رہو وسدے رہو. اگر بسم اللہ اگر محمد ایویں آکھے نہ ایویں او اویں کر دے دے اوہاں کہ تائیں میری گال سمجھی نہیں اوہاں کہ تائیں میری گال نہیں سمجھی اوہاں کہ میں کہ ایویں بیٹھا دے اوہاں کہ میں بیٹھا دا تو ایویں آکھے آکھا تا محمد ہے توڑے ایویں آکھے اوہاں کہ ایویں علی گال اویں کیویں تھی سے. اے جو اتنی میرے پیر حسین دے ذاکر بیٹھیں اے این گال دی تصدیق چا کرے سن تو سا آپ اساں تو زیادہ بہتر ذکر کو سمجھیں دے وے. اے موتی پرانے ڈیزائن نویں موتی پرانے لیکن نویں ڈیزائن او پرانے موتی پیش کرنا چاہتا ہوں کہ اے مرحبا اے جیویں آکھن اویں تھی دے وہاں کہ کیویں وہاں کہ تو مرحبا کڑھا مدینے گئے وہاں کہ کڑوک دا گیا تا کہنا وہاں کہ مدینے ونیو تا محمد دے گھر جہاں دھمہ پیاں کھڑیں اے جیویں آکھن اویں تھی دے وہاں کہ کیویں وہاں کہ جری پچھلی عید نہیں گزری مسلمانے دی پچھلی عید وہاں کہ ہاں وہاں کہ ہی محمد دی دھیے جندہ نا مخدوم کونین ہوں دے 2 بال ہیں
وڈے دا نام حسن نکے بال دا نام حسین عید علی شام جو بالے ڈٹھے کہ مدینے دے لوگ نواں پوشاکاں سواتے ویندے پین تطہیر دے آنگانے چاہتے دو شہزادیاں کہ اما ساکو پرانے کپڑے دھوتے پوے سی اج میں محمد ایویں آخری تھے ایویں نبی دی دھیوی بالیں کو ایویں آخری تھا جو تواڈے کپڑے درزی کنے سویتے پین وہاں کے ول ادھے رب موسیٰ دی قسم محمد عید پیچھے پڑائی آئی عرش تو کپڑے پہلے آ گیا شاہ صاحب حسین گواہ ہے میری حسین دے نام دی دادے اے خاتون جنت دے نام واسطے اٹھے ہوئے ہتھن بھائی جان پنڈال بولے سے حیدری مولا سلامت مولا سلامت واسطے رہو میں نو کر رہا ہوں بسم اللہ میں نو کر رہا سے وہاں کہ جیویں آکھن میں نو کر رہا وہاں کہ اے جیویں آکھن تھی دا اوے ہی وہاں کہ کپڑے آگے ہن وہاں کے کپڑے کتھوں آئے ہیں وہاں کے کپڑے اتھوں آئے ہیں جتوں قرآن آن دے ہوں کارخانے بچو آئیں جتوں وہاں کے کون چاہے وہاں کے چاہیو ہوئے جڑا قرآن چاہن دے وہاں کے بلا کیا آکھیس روح امین آیا کھڑے وہاں کے کہنا کنڈی کھڑکائی اس تے اندروں تھان دھون دی جاہتے بانی آکھیا کون نہیں آکھیس انا خیات الحسنین بالیں دا درزی آیا کھڑا میں سلامت رہو بسم اللہ حیدری او آنکھیں بھاجوان کیا بات ہے بھائی جان آنکھیں بھاجوان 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 او دھی ہے اے پیوے اے جیویں آنکھیں اوے تھی دی بھاج بھاج آنکھیں بھاج دانم آنکھیں میں ویندہ پہ اے جو بھننے پیچھو بے بندے آکے مرحب گھبرا آنا تو جتیا پہ تے کو مبارک ہے چھوڑو یار میرا ہاں مادا تھی گئے میں کو مبارک کوئی نہ دے وزیر اپنے کو آکھے مرحب اپنے وزیر کو وہ آکھے کل حلی گال دا محمد کو تو پتہ لگ گئے ہمیں اپنے کوئی عالم کہنی جنہیں کو یہ پتہ لگ دا ہوا جو کل کیا تھی منائے وہ آکھے ڈھگ گئے وہ آکھے جن کو پتہ لگ دے نا کل دا ہوں کو ساڑا وہ آکھے کی میں ساڑا وہ آکھے وانتی میں ساڑیا ہوں کو آکھے مرحب ساڑیں دا پی وہ آکے ہوئے کچھ اکال کو کام گئیں جن کو پتہ لگ دا ہا جو کال کیا تھی منائے ہوں کو جو پتہ لگے وہ رتوں کا بھاج گئے آئے آئے کیا میں بسم اللہ ملکے حیدری سلام مولا سلام بسم اللہ میں نو کرا سے تو سا زندہ بات بسم اللہ میں نو کرا وہ آکے باقی میں نو کرا سے اچھا چلو آکرے دا میں وہ آکے ہوئے کہیں کو کال دا پتہ کہیں نہیں لگ دا وہ آکے ڈھیر ہیں وہ آکے جن کو کال دا پتہ لگ دا ہوئے گھننا وہ آکے جن کو کال دا پتہ لگ دا تے پتہ لگے نے رتوں کے بھاج گئے اور کوئی کہنا ہوئی وہ آکے ایک جوان ہے وہ آکے بھجائی ہمیں سے وہ آکے بھجان دا ہویا تو وہی بھاج گیا ہویا کیا مطلب وہ آکے بڑھڑا ہے ایویں چاہونا پوسے جیویں تتر دا پنجرا چوی دے وہ آکھے جیویں کیویں چاوا ہون جیویں کیویں چائے سرائکی ادب دے او موتی ہیں جن کو صرف سرائکی بیلٹ سمجھ دے ہون جرا ہون سرائکی ادب پڑھ دا پیا اے نجومی کنے کنو ڈورا ہا تو سانتا ایویں سمجھی بیٹھو نا جیویں کوئی عام ڈورا ہوں دے تباہ تے مرحب کو پتہ کہنا ہا کہ ڈورا ہے ولا سنو ایک کنے کنو ڈورا ہا تے مرحب کو پتہ مرحبا کے ہوئے ڈاڈا سنی تا بیٹھا ہو سے ہی نہیں سنیا ہاں جو ڈورا وہاں کے ڈاڈا سنی تا بیٹھا ہو سے میں نال ہے کہ جنگ تھی دی پیتے مخلوق کئی ودیے 39 دی گزار گئن آج جو نے دے رہبار اعلان کہتے میں تے کوئی حساب کیتے سجے ڈاسا فتح میڈیا یا ہوں دی وہ کوئی سمجھ آوے تو چپ کرتے بیٹھا رہ گئے وہاں کے ہوئے ڈاڈا میں جسا ہو نجومی آدھے ہاں کیا ہے مرحبا دو کیا ہے دا کیا مطلب اندھے شگیر دا کے بادشاہ سلامت ڈاڈا گھٹ سن دے وہاں کہتے لانتیا میں کنو لوڑ کیوں مروائے ہوئے تو میں کو پہلے ڈسیں ہاں وہاں کہ سن دا ہے وہاں کہ کانے نال مہر رلا ہوتا غمخار صاحب تو ساں بیٹھے ہوئے اے لفظ کہنی اے لفظ نہیں ایک کیفیت ہے جن کو لفظیں دا چولا پویں دا پیا ایک کیفیت ہے جن کو لفظیں دا چولا پویں دا پیا اے میں مرحب اٹھے اے نجومی دے کان نال مہر لائے وہ ڈاڈا میں نال ایک جنگ تھی دی ودیے 39-40 دی ہاں دی جنگ ہے 39 دی کوئی نہیں آیا آج چلہیمی رات انہاں دے راہبر نے اعلان کیتے او آدھے اساں جتسوں یہودی ہر ویسن تے کو حساب کیتے سجیم جنگ کہیں جتنی ہے نجومی آدھے مدینے والا جھیڑا ہائے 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 کیا بات ہے میں نہ کہہ رہا سلامت ہو
مل کے حیدری سلامت رہو بھائی جان میں نو کر رہا واہ واہ کیا کیس ہے صحیح نجومی کیا کہ مدینے والا جھیڑا وہاں کہ ہاں ہاں میں کیا کر رہا ابا میں کو صدی میں لڑن جو گا وہاں کہ لڑنا لڑانا وہاں کہ ہاں کیا کر رہا حساب کر رہا وہاں کہ ہاں میں کو غازی دے علم دی قسم 12ویں دی حکومت دی قسم غازی دے پہرے دی قسم سجاد دی موجودگی دی قسم سرائکی ادب وچ بین الاقوامی معیار دا جملہ سرائکی ادب وچ بین الاقوامی معیار دا جملہ اگر کوئی اردو وچ پڑھے ہا تو ڈاہڑی داد کھڑا دے میں ہا وہاں کے حساب کر اے آدھے جے میں تو حساب کراواں چاہتا نا مرحبا میں تو حساب کراواں نہیں کاغذ قلم دوات تے تورات چاہوا مرحبا دے کاغذ قلم دوات نال تا زیچہ بن سے تورات کو چاہوا او آدھے تورات کھولتے تسلی کران چاہتا جوان نو ہوتا نہیں پیاندہ اللہ جاندے تورات اچھ قصیدے لکھے ہوئے ہائے ہائے کیا بات ہے سلامت رہنے چہرے سلامت رہنے میں نو کرا مل کے حیدری مولا تو کو سلامت بسم اللہ سلامت بڑی مہربانی سے نیاز بھی آئی ہے تو حکم بھی آئے کہ دوبارہ نیاز بھی آئی ہے تو حکم بھی آئے دوبارہ دادی دوبارہ وہاں کے کاغذ قلم دوات نل تو زیچہ بڑے سی تورات کو چاہواں وہاں کے تورات کھولتے تسلی کران چاہتا جوانو ہوتا نہیں پیاندہ اللہ جیندے تورات اچھ قصیدے لکھیں اللہ جیندے تورات اچھ قصیدے لکھیں مرہ پتے ڈاڈا اپنی تورات وہاں کہ ہاں اپنی تورات اچھ انہیں دے قصیدے ہیں وہ چاہوا میرا پترہ ہک دے ہیں چاہوا ہک دے ہیں چلو اے جملہ کہیں سمجھا اگلا جملہ سمجھو ایویں حساب کتے دوجھی لائن تے کو پتہ لگ گئے کہ سہیل ستارہ برج جوزہ وچو گزردہ پہ آمد معصوم دیئے بچان محال ہے پتہ لگ گئے اس پر مرحب کنو ڈار کو ڈسیندانی مل کے حیدری لیکن مرحب کو ڈار کنو ڈسیندانی ایویں لے کے مار ماتے جائیں لے کاغذ مک گئے ادھے ہو کہ ڈاڈا کیا ہے ابا بھاج وہاں کہ بھجا کیویں بابا میں ڈادا وہاں کہ وہیں کیویں دی جاتے میل چکوان یہ کیویں دی دیری کہنا بھی وہاں کہ کیا مطلب وہاں کہ یار باجو مطلب آونجے وہاں کہ آونجے تا کیا کوئی نواں لشکر آوانا لائے کوئی نواں لشکر وہاں کہ کھار میں کو ورکا اتھا لانڈے یہ ورک پرت تے آدھے وہاں کہ کیا ہے یار لکھا پہ جوان ہک جوان وہاں کہ وہ ہک جوان نہ ہی لڑم نجومیہ میں یہ در بند کرتے جو بہ رہا چکر لاتے وال نہ ویسے وہاں کہ وہ پہلے یہ نکتے رلا چھوڑیں کیویں وہاں کہ جہتے تو اتبار کیتی بیٹھی یہی در رہے جیڑا آمان علیہ وہی در رہے وہاں کہ در کیویں وہاں کہ تیرا لکر دا در رہے محمد علم دا در رہے تیرا کیا بات ہے سلامت ہو بھائی جان بسم اللہ حیدری بزرگ آزاد آ رہے ہیں حوصلہ افزائی کھڑے کریں پنڈال بولے سے حیدری بسم اللہ وہاں کہ اے تیرا در ہے او محمد دے علم دا در ہے وہاں کہ جڑا در کو در پکڑیا در بدر ہو سے وہاں کہ بھاج وہاں کہ وہی میں بھاج جو لئی بیٹھیں کیڑے خائے میں بیٹھے چوبارے تے بیٹھے اننا وہاں کہ جڑا وہ جوان کار میں نے لڑا نمدہ پہ ہائے ایسے لفظ غمخار صاحب یا تساں بیان کر سکتے شہری ہے یا بابے ہوئی یہ لفظ آکے وہاں کہ کیڑے خیمے بیٹھے بابا میں دادا نجوم ہی کو آکے جو او انہیں خیمے بیٹھا ہوا ہے تو جوانے کو دھڑکے دے میں ہاں اگر او انہیں خیمے بیٹھا ہوا ہے سلامت رہو تمہارے کیا بات ہے سلامت رہو اگر او حیدری بسم اللہ میں نو کہہ رہا ہوں کہ اگر او انہیں خیمے بیٹھا ہوا تو جوانے کو دھڑکے دے میں ہاں وہاں کہتے کہتے تھے وہاں کہ مدینے سے ایویں مرحب اٹھے ولا دیکھ یار کتاب ولا دیکھ بھول داتا نہیں وہاں کہ کائیں نا وہاں کہ کہتے بیٹھے مدینے وہاں کہ ہون ہی ویلے کہتے وہاں کہ مدینے ہے
وہ یار مدینہ چوڑے نہیں ہے دا پندھ نہیں. وہاں کہ ولا یار توجہ کر. وہاں کہ مدینے بیٹھے. واہ تیڑا علم. او مدینے بیٹھے تو اتھا میڈا ساہ پیتی بیٹھی. او مدینے بیٹھے تو اتھا میڈا ساہ پیتی بیٹھی. او مدینے والا بندہ کیویں اسے ہاں کہ بھاج وانج او سڈے چاہتا او بھیج دے او بھیجے چاہتا او آوے دران ہے. شاید ہونی جملے دے بعد مل کے ہائے دری بسم اللہ بسم اللہ. اے جملہ بھائی جان اے جملہ ہوئے جہاں دی خاطر میں کو حکم تھا ہے. وہاں کہ وہ ڈاڑا مدینے جو ہے ہون ٹوریا ودے وہاں کہ کہیں نا وہاں کہ ہون تیار تھی دا پہ وہاں کہ کہیں نا وہاں کہ ہون کریں دا کیا ودے. وہاں کہ سویر دی نماز دا ٹائم تھے. اللہ دے عبادت دی خاطر نورانی حجرت و تطہیر دے ویڑھے جو وضو دے ارادے نال جو ٹریے تے جبریلوں کو ٹردہ ڈٹھے. جبریل اپنا مسکن چھوڑ سل سبیل تے حوض کوثر دے کنارے تے ونتے علی دے وضو دا پانی جبریل عرش تے بھرے دا بیٹھے. آکے ہون جبریل امین عرش تے علی دے وضو دا پانی بھر کے تھے. ہون آکے پانی کو ہان اللہ تے جبریل دھرتی آلے پاسے ٹردہ پائی. ہون آکے عالم جبروت چاہ گئے. ہون علی دے وضو دا پانی چاہتے عالم لاہوت چاہ گئے. آکے عالم ذر چاہ گئے. ہون آکے عالم انوار چاہ گئے. ہون آکے حجاب وحدت چاہ گئے. ہون آکے ملہ آلہ دے مسکن تے آ گئے. ہون ریاض مشیت چاہ گئے. ہون آگے دریائے خشوع. ہون آگے وادی خضوع. ہون آگے ملہ آلہ دے مسکن کراس کرتے 7ویں آسمان تے. ہون علی دے وضو دا پانی آگے 6ویں آسمان تے. ہون آگے 5ویں آسمان تے. سار چاو وہاں کے ہون 5ویں تو 4تھے آسمان تے وضو دا پانی آندہ پئی. اے میں اٹھی تے مرحبا دے وے ڈاڈا اے 4تھے تے 5ویں آسمان دے درمیان جو گال ہے یہ پریشان کیوں تھی گی. وہاں کے مرحبا تے کو پتہ کہنی میں تے کو ڈسا 4تھے آسمان تے عرشی کعبہ ہے. 4تھے آسمان تے عرشی کعبہ ہے جدہ نا بیت المعمور ہے. ان بیت معمور دا طواف 1,24,000 نبی کریں دے کھڑیں. نبییں جو جبریل کو آندہ ڈٹھے سارے نبی طواف روکتے ابراہیم دے سامنے ہاتھ جوڑتے سوال کھڑے کریں دیں کہ ابراہیمہ جبریل کو ایڈا ہی ساتھ مدینے پچھے ونجے پہلے وہ برتن تا چمانڈے وے جاندے وے علی دے وضو دا پانی مدینے چاہیے دے. کیا بات ہے. مل کے حیدری سلامت مولا تو سلامت رہے بس دے رہو. بسم اللہ بسم اللہ. بھائی جان قریب 26-27 منٹ میں کو ہو گئے پڑھتے ہوئے بڑی میں محنت نال مضمون کو ٹوڑیا ہی ہے اور لفظیں کو جوڑیا ہی ہے. وہاں کے ہون آگے ہون 3 آسمان تے آگے ہون 2 تے ہون فلک اول تے آگے ہون عرب چ آگے ہون مدینے دے شہر ہون ہاشمی محلے ہون عبد المناف دے گلی چ آگے ہون آکے علی دی کنڈی کھڑا کر کے دے. آگے ہون آکے ایڈو علی آگے ایڈو علی دا نوکر آگے پانی آگے پانی علی دے نوکر کو دیتے آگے آپ گیا آگے کہنا علی دے پیریں تے ہاتھ لا منہ تے پھیر تے نور بٹھا ودے دے. سلامت رہو. آگے ہون عرشی پانی علی نے ید اللہ ہاتھ تے ساتھ تے پانی دا پہلا چواکا وج اللہ چہرے تے سٹے ہون. آگے پانی دا قطرہ قطرہ علی دے چہرے نال ماستی تے تلنے جو ڈاندہ پہ لولو والمرجان دا موتی میں دا پڑھ دے. کیا بات ہے. ہون لولو والمرجان دا موتی میں دا پڑھ دے. ہون علی وضو مکمل کر کے دی. ہون آکے مسلح تے آگی. ہون نماز پڑھ کے دیئے. ہون پرو نوکر گھوڑا گھن ہے. ہون تیار تھی تے امدہ بھی. آیا اے 15-20 منٹ دے جملے ہنوے. اے 15-20 منٹ دے جملے ہنوے سے آکے ہون تیار تھی تے امدہ پہ. جیڑھا اے جو انڈی کے بچے نہیں بیٹھے ہی عمر کنو گھنٹے ای عمر تے ذکر سن دا ہم دینا اون دے واسطے میں اے جملہ قبلہ پڑھ دا پیا. وہاں کے مرحبا او امدہ پی تے تکڑا تھی میں کیا آکھیس تے کو میں وڈا آکھے بھاج وانج بھننا تا نائے ہون تکڑا تھی میں او امدہ پی تو ذوالفقاریوں دے نالی. وہاں کے ڈاڈا تائیں تا کیا کلھا جو آنے وہاں کے کلھا تا ہے اگر ذوالفقار جو امدہ پہ حیدری سسا سمجھ. وہاں کے ذوالفقار جوان کہنی ہوں دی تلوار ہے. اچھا ہوں دی تلوار دائی نہ ہے ہوں دی تلوار دائی او آدھے وَأَنزَلْنَا الْحَدِيدَ فِيهِ بَاسٌ شَدِيدٌ. لسنس عرش جاری کرے تا اصل دنا ہوں دا رہا دے. اصل دنا آکے ہون گھوڑے تے چڑھی تے ہون گھوڑے کو جولان دیتے تے ہون گھوڑا مدینے کنو ٹردہ پئی. ہوں کہ ڈاڈا ہون کے تھا یا وداؤ سے ہوں کہ ہون میں کو نہ پوچھ تیری دید تکھی ہے یا ایڈوں آئیو یا ایڈوں آئیو. کیا بات ہے یا حیدری. میرے پیر علی نے
بس خیبر دی روانگی کافی ہوگی. میرے پیر علی نے 24 رجب کو اون دار ہاتھ پاتے جہاں وزن 850 من ہا. 850 من. اے جملہ اویں تو آڈی سرائکی زبان مٹھی ہے. اندے وچ ایک بیا میں مٹھاس رلاواں چا. میرے پیر علی نے 800 من دے دروازے کو ناپتے جو ایویں جھٹکا دیتے دار پیچھی تے ایویں چھکے خیبر دا اٹا ایویں وجہ اٹھ جان جی میں سخی سرور دا کونجاں وجہ اٹھ جان. آئے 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 صحیح مل کے حیدری سلامت وستے رہو. مولا تو کو سلامت رکھے. بس بھائی تھوڑا جا ٹائم میں تھوڑا جا ٹائم مصائب واسطے چونکہ غریب نین وعدہ چہلا میں اللہ دی کائنات کتھائیں بھی کوئی قضیہ تھی وے تا چہلم مر ونجان والے دے پتر کرے دے رہا دے. کائنات میں لو کر کائنات دے کہیں کونے مرشد قبلہ مولا حسین دے مہران والے ذاکر اور ذاکرین دی ایک پوری صف میرے بعد تشریف فرمائے جڑے میں تو کئی گناہ سینیارن میں انہاں دی موجودگی جملہ آکھے میں ول جملہ دہرین دا اور دیکھو نا اسا کو آدھیں ذکر کیویں معجزہ ہے. میں آدھا ذکر ایویں معجزہ ہے کہ ایک منٹ پہلے گلاب دے پھول تو زیادہ چہرے رونا کے چھن غریب دے چہلم دا نائے اکھاں ایویں وسپن جی میں قضیہ سامنے تھیا پیا ہوئے. یہ بھائی جان معجزہ ہے نا. اے سائیاں دا میں نو کارا میں ہوں جملے تے کھڑ گیا سائیں. میں کہ آج چہلم دی بدلے سے چہلم میں گزارش کی تھی کائنات کی تھائیں فوت کی تھی وے تا چہلم مر ونجان والے دے پتر کریں دیں. اگر کہیں دے پتر نہ ہوئیں یا بال نکے نکے ہوئیں چھوٹے چھوٹے تو والا چہلم بھرا کریں دیں. اگر پتر ہوئیں تا پتر نہ ہوئیں تا چہلم بھرا کریں دیں. آج تو جائیں دے چہلم تے آیا بیٹھی این دی غربت دے ترائے زینیں دو نہیں چاہتا پتری نہ ہوئے تے بھرائی نہ ہوئے. غازی دی قسم چہلم علی رات پورا شہر سمجھ دے غریب دی بھینی کو ندر نہیں آ دی. ادھی ادھی رات ویلے ایک بین الصلاحی کریں دین آدھیں کچھ تم رلا تے کچھ میں رلاواں. سویرے غریب بھرا دا چہلم میں کوئی این آکھے بے وارث ہا بسم اللہ سلامت رو. کوئی این آکھے بسم اللہ بھائی جان. کوئی این آکھے جوانی سلامت ہوئی. کوئی این آکھے کہ غریب دا چہلم ہی نہ تھیا یعنی جہاں کوئی نہ ہوئے اون دا چہلم اون جہاں بھینی بھی کرے دیں اون دا چہلم. کیا بات ہے. چلو بھائی جان میں انہیں لفظیں تے مجلس گھن ویسا سیاہ زیادہ ہے حق وس پائیے ہاتھ بلند کرتے انہا جملہ فرمائے کہ چہلم تا 40 دن دے بعد ہوں دے. کیا حسین دا چہلم 40 دن دے بعد تھا ہے 40 دن دے بعد تھا ہے. کیا بات ہے. ہر پاسو اشارہ ہے کہ غریب دے چہلم کو تھیندے سال لگ گئے. مسافر دے میں گزارش کی تھی نا صحیح کہ جہاں کوئی نہ ہوئے پتر تے بھرا نہ ہوئے تب بھینی بھی اون دا چہلم کریں دیں. حسین دے تسے جگارے چیئے امید آئی اگر میرے پتر بھرا کہنی یہ کربلا دے ڈراکلے جنگالے تا میرے اترائے بھینی ہیں جتنی پرسن تا چہلم تھی سے. آؤ ہون میں چہلم دا پہلا جملہ دا پیا حسین دے تسے جگارے چ امید ہے جو میرا بھینی جو ہیں چہلم کرے سن. 11 محرم دی ڈھل دی دیگر ہے ہاتھ رفع یدائنے چھان بطول دی دیدہ اٹھ 72 لاشیں دے آدھے جو گزرے جدا سین دی کنڈ حسین دی لاش رو تھائیے نا حسین دے سر بری دے لاشیں وچ آواز آئیے اممہ دی جائی وین دی جو پیئیں کلے آلے دی والا سے سین دا درد سناما چاہنا کلے آلے دی بسم اللہ والا میں نو کر رہا بسم اللہ کلے آلے دی والا سے ٹرتے اٹھ دی کانٹ تے بیعتی آدھے حسین بھیرا میں تیرے کلے تے کہنا آساں آواز آدھے کل تا نزدیک آگئیں چلو کلان تے جو نہ آسیں میں تیرا راہ دیکھاں چہلم علی دی والا سے بی بی آدھے نہ میں کلے تے وال سکتی آئیں نہ میں چہلم تے وال سکتی آئیں. آواز آدھے میں جہاں بھیرا مارا ونجے تائیں جہی بھین ہوئے صحیح آخر کیوں نہ کل تے وال سے تے نہ چہلم تے. آواز آدھے میں دنیا دی مجبور بھینا میرے مرشد حسین ہے کہ ونجان تو پہلے میں کو مجبوری ڈاس کلے تے کیوں نہ آسیں چہلم تے کیوں نہ آسیں. میری مرشد آدھی روتی آدھے کی میں تیرے کلے تے آواں جڈاں تیرے کل حسین میں کوفے دے بازار ہو ساں جڈاں تیرا چہلم ہو سے شام دے دربار چ میری نامی پیشی ہو سے. حسین جائیں غریب جائیں بھینی پیشی دے وجہ ہوئیں اے سین دے دربار. کیا بات ہے بھائی جان. میری سین اگر اکبر کو جوانی کو روندے بیٹھے ہم تیرے برکے کو روندے بیٹھے. واہ واہ سلامت رہو میں نو کر رہا بسم اللہ
میں گزارش کر دینا سے میں آج دی مجلس دی اہمیت ہی دس وا میں صاحب میرے بعد والے دوستی پڑھنے میں تاوی میری حاضری مکمل ہے اونولے حسین دی کٹی گردن چواز آئی ہے اماں دی جائی آج پاک لگ گئے کہ تطہیر دی چادر ہکھائی تلوں اساں پنجھا سے پنجے دے وچ غریب میں کلھا ہاں اماں دی جائی نانے محمد دے چہلم تھیا اماں زہرا دے چہلم تھیا باب علی دے چہلم تھیا حسن بھرا دا چہلم تھیا میڈا تا چہلم ہی نہیں تے کلی نہیں بی بی اٹھے کو روکے میری مرشدہ دیا رک ونجو آج علی دی دی بطول دے پتنال ایک وعدہ کریں دیئے اٹھ روکتے میری سین را دیئے حسین بھرا میں رکتا گئیاں پر شمار میں کو کھڑا نوی پیارے دا میں کو جلدی ڈاس نانے دا چہلم کیوں تھیا ہا آواز آن دیئے نانا ٹور گئے پچھو وارث ہن اممہ دا چہلم جو چھائے اممہ ٹوریے پچھو وارث ہن باپا ٹور گئے ان دے 18 پتر تے ترائے دھیاں ہن حسن بھیرا ٹور گئے ان دے 17 بھیرا یان تے ترائے بھینی ہن انہاں دے کول تے چہلم تھائے لیکن میرا کوئی نہیں رہ گیا زینب بھین میرے کولی نہ تھی سے میرا چہلم ہی نہ تھی سے بطول دی دھی دا وعدہ سن آواز آن دیئے حسین میں کچھ ایکری سوال دا جواب دے جنہ دے وارث ہن نانے دے چہلم کتنی دفعہ تھے ایک دفعہ اممہ دا چہلم ایک دفعہ بابے دا ایک دفعہ حسن دا ایک دفعہ میری سینہ دیئے جنہ دے وارث ہن انہاں دا ایک چہلم تھائے بدھے ہوئے ہتھے نال شام تین دعا وے دی مگ دیاں اللہ ایک قوم پیدا کرے سے تم پہ وارث نائے آج وعدہ پہ کریں دیاں جے تین سے جو ابھردہ تے دی لہندہ راسے میرے نوکر ہر سال تیرا چہلہ میں کرے سن ہر سال تیرے کولی کرے سن حسین تیرے چہلم تے کلھے نہ سن کوئی بھینی گھننا سے کوئی دھیاں گھننا سے جے ماتم پیا کریں دائیں جنا ماتم کریں دائیں علی دی دھی جنت جوانتے آدھئے حسین اکھ بھال تیرا چہلہ میں میرے نوکا رائے بیٹھے نہیں وَسَيَعْلَمُ اللَّهُ ظَلَمُ أَيَّمَنْ